دی عظیم نعمت ہے ذات مصطفیٰ دے رب دی عظیم نعمت پڑھیے ذات مصطفیٰ دے رب دی عظیم نعمت ہے ذات مصطفیٰ دے تعریف تو کرے دوں تعریف تو کرے دوں رات مصطفیٰ دے پڑھیے رب دے عظیم نعمت ہے ذات مصطفیٰ دے رب دی عظیم نعمت ہے ذات مصطفیٰ دے رب دی عظیم نعمت کینجے نصیب والی بیٹی ابو بکر دی کینجے نصیب والی بیٹی ابو بکر دی جیند درد ٹرک گئی ہے بارات مصطفیٰ دے جیند درد ٹرک گئی بارات مصطفیٰ دے تعریف تو کرے تو رات مصطفیٰ دے رب دی عظیم نعمت ہے ذات مصطفیٰ دے رب دی عظیم نعمت جتنا غریب ہو قسمت دا سکندر جتنا غریب ہو قسمت دا سکندر کھیپوں میں جے کو خوابچ ایک چھات مصطفیٰ دے پوے جے کو خوابچ ایک چھات مصطفیٰ دے تھی پوے جے کو خوابچ ایک چھات مصطفیٰ دے تعریف تو کرے رات مصطفیٰ دے رب دی عظیم نعمت ہے ذات مصطفیٰ دے رب دی عظیم نعمت لہ براق تو اقصاد وچ جو پہنچے لہے کے برا کتوں سے اقصاد وچ جو پہنچے کل انبیاء آنکھے کیا بات مصطفیٰ دے کل انبیاء آنکھیں کیا بات مصطفیٰ دے کل انبیاء آنکھیں
کیا بات مصطفیٰ دے تعریف تو کرے تو ڈی رات مصطفیٰ دے رب دی عظیم نعمت ہے ذات مصطفیٰ دے رب دی عظیم نعمت جتا طلب تو زیادہ مومن کو ملدی پئی گے جتا طلب تو زیادہ مومن کو ملدی پئی گے کتنی وسیع زیادہ خیرات مصطفیٰ دے کتنی وسیع زیادہ خیرات مصطفیٰ دے کتنی عظیم نعمت ہے ذات مصطفیٰ دے کتنی عظیم نعمت ہے ذات مصطفیٰ دے تعریف تو کرے تو ڈی رات مصطفیٰ دی کتنی عظیم نعمت اور فرید سے تشریف پڑھو